کہ زین و ابیہا اللہ نے کسے بھی مستور نو نہ نبی بنایا ہے تے نہ امام. کیوں نہیں بنایا؟ کیا بیبیاں اس اہلن کہ اللہ نبی بناوے ہا؟ بیبیاں تو مریم گزریاں جنہاں دے قریب نجاست آ ہی نہیں سکتی. معیار خالق لم یزل نے دکھایا. پہلی معصومہ مستور مریم سلام اللہ علیہا. اللہ کسے مستور نو نبی اور امام نہیں بنایا؟ وجہ کیے بیبیاں آسیہ گزریاں، بیبیاں خدیجۃ الکبریٰ گزریاں. اللہ کسے مستور نو نہ نبی بنایا اور نہ امام؟ اس دی وجہ کیے اگر اللہ کسے مستور نو نبی یا امام بنا دے وے ہا تو اس بی بی نو بندیاں ویچ کھلونا پوے آ. اللہ تو زندگی دراز محمد و آل محمد راضی. پردہ لا کے پرے پنچایت بانا پوے ہا یا میدان کارزارج کھلو کے لیڈ کرنا پوے ہا پورے لشکر نو. اور آسان کریے جی دشمن نال کسے بھی معاملے تے یا کسے بھی معاملے تے دستخط کرنے واسطے برکے چوہات کڑنا پوے ہا. یاد رکھنا جوانوں یا معاہدہ کر دی جاتے مسافہ کرنا پوے ہا تو دنیا سمجھ ہی نہیں آئی کہ پردہ اس نو کتنا پیارا ہے. یکم شبان دنیا تے عالمی پردے دا دن منایا جانا چاہیدہ ہے چونکہ ازل دی پردہ دار دی آمد ہے. اگر اور کسے لیول تے نہیں منایا جا رہا تو اسی شیعہ نیشن نو ہی چاہیدہ ہے کہ اسی یکم شبان نو حجاب ڈے مناویے، پردے دا دن مناویے. اس حوالے نال بھی ایک نمی فکر اپنے گھر وچ اپنے جواناں وچ اور بزرگاں تو دعا لمن واسطے ایک عالمی دن اسی مناویے چونکہ دنیا دا کوئی کونا ایسا نہیں ہے جتھے علی ولی اللہ پڑھن والا رہندا نہ ہوئے، صرف رہندا نہیں جتھے وسدا نہ ہوئے، صرف وسدا نہیں جتھے صاحب اقتدار نہ ہوئے. خالق نے ہر جاتے علیت پوری دنیا سے نگاہ مارو پورے عالم اسلام تے کرم ہے لیکن ماشاءاللہ مولا نال توسل کر کے عزاداری نال جڑ کے نہ رحمت اور برکتاں دن رات عزاداریاں نال جڑ کے لوگاں بہترین زندگی کر لئیے. کوئی زندگی دا بہترین ہونے دا معیار بھائیو صرف پیسے ہی نہیں ہے. جان دو سب تو قیمتی شے کیڑی ہے جے ہوئے تو ضرور بلے آئے. سب تو قیمتی شے صحت. پوری دنیا دی دولت تواڈے ہاتھ تے ہوئے تواڈے کول صحت ہی نہیں. میز بھریا پہ مرغیاں نال تے کھانی سلاد نہ روٹی ہوئے. بولو بیڈ 10 لاکھ روپے دا بیڈ ہوئے تے سونا زمین تے ہوئے. کھانا ہضم ہی نہیں ہو رہا کی کرنا کھانے ہیں. تندرستی صحت تو بڑا کوئی ساتھی نہیں تو آڈا صحت تو بڑا جوانوں کوئی ساتھی نہیں ہے. خالق لم یزل نے علا کل شیء قدیر نے کس سے مستور نو نبی اور امام نہیں بنایا؟ پردہ بچایا. پردہ طاغوت ایک انٹرنیشنل لیول تے سازش ہو رہی ہے پردے دے خلاف. یورپ دے اندر تحریکاں چلائیاں جا رہی ہیں. پچھلے دن انڈیا دے اندر ایک مسلمانہ دی بیٹی نے پوری یونیورسٹی دے سامنے کسے سنے ہیں جو کوئی نہ اللہ اکبر دا نعرہ لایا برقع پا کے نعرہ مارے اللہ اکبر دا اور پورے عالم اسلام وچ بندے نے پتہ لگیا کہ غیرت باقی ہے. عورت مارچ کرن والیاں ہو رہے ہیں اللہ اکبر دا نعرہ بلند کرن والیاں ہو رہے نعرہ تکبیر بسم اللہ جل نعرہ جلالہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری
खुशनूदी मोहम्मद वाले मोहम्मद बुलंद तर सरावात अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल फरजा आले मुहम्मद। हाँ जी यकम नु तीन 20 जमाती उसानी नु शहजादी पाक दा ज़हूर है। जिस दिन भी किसी मासूमा दी आमद है वो दिन हिजाब दा दिन है, वो दिन पर्दे दा दिन है। अल्लाह ने किसे अच्छा पर्दा है कि क्या पर्दा कीते हक तलफी हो जाती है? क्या पर्दा करने दे बाद कोई औरत दा मस्तूर दा कोई मयार कम हो जाता है? बुरका पा के बा हिजाब होने नाल कोई रहमत कमी आ जाती है? पहले बुरका नहीं अपनाया पर जदों पता लग्या साडे हादी कौन हैं, साडे राहबर कौन हैं, उन्हां दा रस्ता की है, उन्हां दी इस पर्दे ते कुर्बानियां की हैं, ये समझ के अगर कोई पर्दा अपना ले तो तुहाडा की ख्याल है भाई वो औरत माशरे विच कोई 20 साल पीछे चली जाएगी? याद रखना अली वाले पर्दे दी दुनिया समझ ही नहीं आई। पर्दा करवा के वो चाहता की है? मैं एक लफ्ज आदा फिरका बन के नहीं उम्मत बन के ताई दा हक अदा कर देना। तुहाडा जिस भी फिरके मकतब फिक्र नाल तुहाडा ताल्लुक है, याद रखना पर्दे दी बंदियां नू समझ ही नहीं आई। पर्दा वो शय जिहड़ी अल्लाह या अपने वास्ते पसंद करदा या नरजिस दे चंद वास्ते पसंद करदा। हिजाब आप हिजाबां विच ते आखिरी हुज्जत नू हिजाब विच रखिया होया है। अल्लाह ने किसी औरत हक तलफी नहीं शान नू वधाया, हक नू वधाया, साहिब इज्जत कीता है पर्दे नाल औरत नू। बेपर्दा शायद ही केड़ी वुकत है? बेपर्दा शायद केड़ा मुल्लर? याद रखे जवानों हर औरत जिहड़ी होंदी है ना वो मस्तूर नहीं होंदी। हर औरत मस्तूर नहीं होंदी। मैं मिसाल नाल वाज़े कर देवां, ये अंगूठी नजर आ रही है, सारे नूं नजर आ रही है, अंगूठी है मस्तूर नहीं। जेड़ा चाहे उसनूं वेख सकदा है, अंगूठी है नजर आ रही है। मेरी ये तो मैं भी इन मस्तूर नहीं बनाया। मेरी ये या तो मैं इन मस्तूर बनावा, अगर ये नहीं मस्तूर बनी है जो मेरी तो मैं छुपा। मस्तूर दा माने छुपा। अल्लाह दे किस्म में अल मस्तूर ते हुण है मेरी, सिर्फ मैं जानदा इसकी हकीकत की है। इत्थे बोलो ते दुआ करा तुहाडे वास्ते। है मेरी, मैं जानदा। तुहाडे दरम्यान मेरा हथ भी रासी, तुसी इसनूं वेख नहीं सकदे, नहीं वेख सकदे। जेड़ा मर्जी रश हो जावे मेरे कोल आके खलो जाओ का नहीं वेख सकदे। मेरी ये तो मैं मस्तूर कर लईए। बोले हो जिसदा बोलन तेरी जात नू चंगा लगे, दुआ बोले तो क्या फर्क है, ना बोले तो क्या फर्क है। याद रखा है जेड़ी छुप जावे ना वो मस्तूर होंदी है, जेड़ी पेड़े च आ जावे वो मस्तूर नहीं होंदी। सदका अली वलीउल्लाह नारे हैदरी। और इस वजह तो सी अपने अज़ादारी दे पोस्टर ये नहीं लिख दे कि औरतों के लिए पर्दे का अलहदा इंतजाम है। अल्लाह तुम्हारी जिंदगी दर मस्तूरात के लिए पर्दे का अलहदा इंतजाम। पर्दा इनाम है रब दा, मुस्तजाब दावत हो जाती है हस्तियां। मरते भी पर्दा वाजिब है, जरूरी नहीं है। अगर औरत बे पर्दा के सामने आ गई है थोड़ा मरते पर्दा वाजिब है। बिस्मिल्लाह जी। मर्द पर्दा वाजिब है कि मर्द पर्दा करेगा, अगर औरत हया नहीं कीता
تو میں ایک میسیج دینا چاہنا ہے شعبان دی اس پہلی تاریخ نہ لو گل یکم تو شروع ہو گئی تو اتھے ہی رک گئے ہیں اور اس سے تے دو جملے آکھنا چاہنا میسیج دینا چاہنا چونکہ پوری دنیا چے مجلس پاک جا رہی ہے جدو حجاب آ جاندہ ہے تو عظمت گھٹ نہیں جاندی عزت گھٹ نہیں جاندی جدوں حجاب جدوں کوئی عورت حجاب کوئی بیٹی بچی حجاب اپنا لیندی ہے تو اس دی عزت ود جاندی ہے اور میں اپیل کردہ اپنی قوم نو کہ جدوں بھی بیٹیاں نو چاہے 4 سال تو زیادہ 5 سال تو زیادہ 7 سال تک تا حکم 7 سال دی بچی ہو جاوے تو پردے دی حفاظت معصوم فرمیندن شروع کر دیو 7 سال تو بعد اگر بیٹی سکول جا رہی ہے کالج جا رہی ہے تو گھروں برقع پوا کے ٹورو بے شک سکول جا کے کلاس روم میں جا کے اپنے برقع لا کے ہینگ کر دے وے کسے جاتے محفوظ کر کے رکھ دے وے واپسی پھر گیٹ چو باہر نکلے پھر برقع پا لوے کم بڑا سونا ہو جاسی جدو برقع پا کے رکشے تے یا ویگنے چے یا پیو دے پیچھے بھرا دے پیچھے بیٹھی ہو سی نا وے کھنالن پتہ لگ سی ہے بھئی نا فرمان نہیں ہے آئے ہائے ہائے اللہ تھوڑی زندگی دراز فرماوے ایک اچھا میسج جائے گا جوانوں اور اگر کوئی بے حیا نگاہ اٹھ بھی رہی ہے پردے والے پاسے تو ہمت نہیں ہوئے گی یہ برقعے دا اعجاز ہے برقع ایک خود طاقت ہے برقع ایک خود پاور دا نام ہے اچھا کیویں باعزت کردہ ہے مثلا 2 مثالاں عرض کردہ اللہ نے کسے بھی مستور نو نہ نبی بنایا اور نہ امام کسے بھی مستور نو کیا فضائل کم ہو گئے کیا اللہ نے انہاں پردے دار بنا کے بیبیاں نو کیا انہاں دی اہمیت نو کم کر دیتا آؤ پھر میں تو نے خوبصورت تصویر توڑے دل چو کڑ کے توڑی اکھاں دے سامنے کرن لگا مول پا دینا جس دے دل چے تصویرہ موجود ہو میں اللہ کسے مستور نو نہ نبی بنایا اور نہ امام مگر 2 ایسیاں عزت آلیہ مستوراں سن کائنات چ نظر آئین جیڑیاں بظاہر نہ نبی نہ امام پر اللہ انہوں نے ایسی عزت عطا کی تھی او بیبیاں نبوت نال کھلو جان تو صدارت کر دیا امامت نال کھلو منتا حکومت کر دیا حجاب نے اتنا بلند کر دیتا غیرت اللہ اللہ دی غیرت حجاب اللہ اس دے پردے آندہ اگر عظمت ویکھنی ہوئے تو انہاں دے پردے ویکھو کہ وہ حجاب کیسا ہے صلاح کل شائن کو دے حجاب اللہ دا مطلب یہ نہیں ہے کہ بھئی اللہ دے اگے کوئی حجاب آیا ہویا ہے نہیں اگر اس دے پردے نو ویکھنا ہوئے کیویں پتہ لگے کہ وہ کیسا حجاب رکھنا لائے انہاں دا حجاب ویکھو محمد و اہل بیت محمد علیہ السلام دے ویڑے نبوت نال بیٹھیے ماں حسنین دی خالق نو آکھنا پہ ہم فاطمہ تو ابوہا وبالوہا وبنوہا کرسی صدارت مرکز علی کرسی اللہ مادر حسنین شریفین وطا کی تھی اور پاک آلیہ جے شہزادی دی یکم شعبان المعظم نو آمد ظہور پاکے کربلا تو لے کے کوفہ کوفہ تو لے کے شام تک جتھے بھی سید الساجدین نے ارادہ کیتا ہے میں کلام کراں پہلے پوچھے امامہ لیٹھا کہ اممہ آنکھو تو امامت بولے بڑی وڈی گل ہے کہ دیں بکھرے بے کے سوچے ہے جواب اور کی مثال پیش کی تھی گئی ہے شہزادی کونین دی ہمت دی اور جرت دی کہ ایسی ازل دی پردہ دار مستور کے جس دا 16 بھرامہ چوہیں کسے کسے قاد ڈٹھویا یعنی کہ ایسی عزتدار مستور علی بادشاہ دے وہڑے وچ داخل ہوئیے کہ ماں نو وصیت کرنی پئیے ترے جمادی حسانی ہائے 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 جدو پردے دی سمجھ آ گئی نا مت لمبے مضمون نہ سننے پہنچے کسے آگ دیتا نہ ہائے شام تے ہائے زینب ہاں سجاری ہو جاسے نئے صدقے ہو جاواں انشاءاللہ اپنے غم میں چنہ رو دعا دے کے جا رہے ہیں
ایڈی پردہ مستور آخری ویلے سیدہ دا ماں ایسی پردہ دار ہے کہ جڑی وصیت پہ یاد یا علی میرا جنازہ اس سے لے چوے جدو لوگ گھران سوتے ہوئے کوئی میں صدقے کیڑا عزت آلہ گھر زمانے نو حیاء دے درس وفا دے درس حجاب دے درس تے آپ ایڈی وڈی پردہ دار دھی دی ماں ہے کہ آخری رات امیر المومنین دے سامنے ہاتھ جوڑ کے میں سوکھے جوڑ لے میں سوکھے ہاتھ جوڑ لے میری شائن اوکھے پتہ نہیں اوکھے ہاتھ کیوں جوڑے آج میں صدقے ہو جاوائیں جا ہاتھ بن کے پیا دین یا علی سارے شرکت کرے ایک باری کیڑا مسائب جڑا شیعہ سنیاں دے ذہن چ نہیں ہاتھ بن کے پیا دیے یا علی میرے بعد اچانک ویڑے چ نہ ہوئے ہوئے میں صدقے ہو جاواں تیری وفات میں دارین قربان کر دے وہاں تیرے پردے تے میں نسل قربان کر دے وہاں